ایران اتے عراقی کردوں نے زمینی حملہ شروع کر دتا۔ امریکی اہلکاراں دے دعوے نے مشرق وسطیٰ وچ نویں ہلچل مچا دتی۔ امریکی ٹی وی نال گل بات کردیاں ہویاں حکام نے آکھیا، 1000 عراقی کردوں نے ایران دے خلاف زمینی کارروائی شروع کر دتی۔ ہزاراں کرداں سرحد پار کر کے ایرانی علاقے وچ داخل ہو رہے نیں۔ دوجے پاسے ایرانی خبر ایجنسی نے اوہناں سارے دعویاں دی تردید کر دتی۔ آکھیا، کرد جنگجوآں دے عراق نال ایران وچ داخل ہون دیاں خبراں درست نہیں۔ ڈونلڈ ٹرمپ دا پوری قوت نال ایران اتے حملے جاری رکھن دا اعلان۔ امریکی صدر نے راؤنڈ ٹیبل کانفرنس نال خطاب وچ آکھیا، جے اسی حملے نہ کردے تاں ایران کول جلد ایٹم بم ہوندا۔ ایران وچ جیہڑا وی رہنما بننا چاہندا اے، اوہدا انجام موت ہووے گا۔ سابق صدر اوباما دی ایران نال ایٹمی ڈیل بہت خراب سی۔ ایران دی میزائل لانچرز دا صفایا کیتا جا رہیا اے۔ اسی ایران وچ 47 سال توں جاری قتل عام نوں روکیا اے۔ امریکی سینیٹ وچ ایران اتے حملے روکن دی قرارداد مسترد۔ امریکی سینیٹرز دی اکثریت نے ٹرمپ دی ایران دے خلاف فوجی مہم دی حمایت کر دتی۔ 100 رکنی امریکی سینیٹ وچ قرارداد 47 دے مقابلے وچ 53 ووٹاں نال مسترد کیتی گئی۔ قرارداد ڈیموکریٹ تے ریپبلکن سینیٹرز ولوں پیش کیتی گئی۔ ایران تے فضائی حملے روکن دا مطالبہ کیتا گیا سی۔ امریکہ تے اسرائیلی جنگی طیاریاں دی تہران وچ شدید بمباری، نویں فضائی حملے شروع کر دتے۔ قم دے نواحی علاقے وچ امریکہ تے اسرائیل نے میزائل حملے کیتے۔ خبر ایجنسی دے مطابق حملے وچ مختلف فوجی تنصیبات نوں نشانہ بنایا گیا۔ اسرائیلی میڈیا نے دعویٰ کیتا کہ ایران دے بیلسٹک میزائل نظام دے اہداف نوں ناکارہ بنا دتا گیا۔ میزائل لانچرز نوں وی نشانہ بنایا گیا۔ ایران وچ شہادتاں دی مجموعی تعداد 1045 ہو گئی۔ ایران ولوں امریکہ دے اڈیاں تے اسرائیل اتے حملے جاری، 40 توں ودھ میزائل داغن دا دعویٰ۔ علی لاریجانی دا دعویٰ اے، ہن تک 500 امریکی فوجی ہلاک ہو چکے۔ سعودی عرب دے شہر الخرج اتے تن کروز میزائل نال حملے۔ ترجمان سعودی وزارت دفاع دے مطابق تنوں میزائل فضا وچ ہی تباہ کر دتے گئے۔ بروقت کارروائی نال کوئی جانی نقصان نہیں ہویا۔ عرب میڈیا دے مطابق سعودی وزیر خارجہ دا اپنے امریکی ہم منصب مارکو روبیو نال ٹیلی فونک رابطہ۔ دوناں رہنماواں نے خطے دی صورتحال تے ایرانی حملیاں بارے تبادلہ خیال کیتا۔ امریکی آبدوز نے بحیرہ ہند وچ ایرانی بحری جہاز ڈبو دتا۔ 27 بندے توں لے کے 87 بندے ہلاک، 78 زخمی۔ سری لنکن حکام دے مطابق 87 لاشاں کڈھ لتیاں گئیاں۔ امریکہ دا بیس بحری جہازاں نوں تباہ کر کے ڈبون دا وی دعویٰ۔ سینٹ حکام نے ویڈیوز جاری کر دتیاں۔ آکھیا، لڑاکا طیارہ ڈگن تے 100 امریکی فوجیاں دی ہلاکت دے دعوے غلط نیں۔ امریکی فورسز ایرانی فضائی حدود وچ حملیاں نوں ودھا رہے نیں۔ امریکہ دا ایران اتے جلد میزائلاں دی بارش کرن دا اعلان۔ ترجمان وائٹ ہاؤس دی تصدیق۔ آکھیا، ایران دے آبنائے ہرمز تے گرفت ختم کرن جا رہے نیں۔ ایران وچ امریکی زمینی افواج داخل کرن دا ارادہ نہیں۔ شہداء دی قربانیاں پاکستان دی سلامتی تے استحکام دی بنیاد نیں۔ فیلڈ مارشل عاصم منیر دی جنوبی وزیرستان دے علاقے وانا دے دورے دے دوران گل بات۔ I S P R دے مطابق فیلڈ مارشل عاصم منیر دا وانا دا دورہ، اگلے مورچیاں تے تعینات افسران تے جواناں نال ملاقات کیتی۔ مغربی سرحداں اتے سیکورٹی صورتحال اتے آپریشنز تیاریاں دا جائزہ لتا۔ فیلڈ مارشل نوں آپریشن غضب للحق توں متعلق بریفنگ دتی گئی۔ فیلڈ مارشل دا شہداء نوں خراج عقیدت، یادگار شہداء تے پھل وی رکھے۔ آپریشن غضب للحق افغان طالبان رجیم دے خلاف جاری۔ طالبان رجیم دے 481 کارندے ہلاک تے 696 توں ودھ زخمی۔ طالبان دی 226 چیک پوسٹاں تباہ، 35 اتے قبضہ کیتا جا چکیا۔ عطا تارڑ نے تفصیلات جاری کیتی۔ I S P R ولوں دوپہر 2 وجے آپریشن غضب للحق بارے بریفنگ دتی جائے گی۔ تے کیویز نے T20 world cup دے فائنل the ticket کٹوا لتا۔ سیمی فائنل وچ نیوزی لینڈ نے جنوبی افریقہ نوں 9 وکٹاں نال ہرا دتا۔ فن ایلن نے 35 گینداں اتے ناقابل شکست سنچری بنائی۔ T20 world cup دی تاریخ دی سب توں تیز سنچری بنا دتی۔ دوجا سیمی فائنل اج انگلینڈ تے بھارت دے درمیان ہووے گا۔